بندہ کون کسے نوں کہ دے سکدے ایک صرف دعا کر سکدے اے سجن تے سجن دے روپ اندر ساری عمر وفا کر سکدے جے منگائی تے رب تو منگ جڑا اصل عطا کر سکدے جڑا کوچوں کڈ کے یوسف نوں سارے مصر دا شاہ کر سکدے آکھیا کر میں تو آسی ہوں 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 میں تو آسی لے